السلام علیکم۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، اور تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ گھر دے اندر موجود ہاں جی، تے اج بچے بنا کے کھلان لگے نیں اک نئی ڈش، جیہڑا بچیاں نوں بڑی پسند اے تے بچیاں دی بڑی فیورٹ اے، تے اوہدا ناں اے جی نوڈلز۔ تے میں بذات خود وی تھوڑا بہت اوہنوں پسند کرنا، بہت زیادہ نہیں کردا، لیکن بچیاں دی اوہ بڑی فیورٹ اے۔ تے ہادی صاحب جی، اج پہلا دن سی ہادی دے سکول دا، تے ہادی نوں پچھنے آں کی صورتحال اے۔ تے ہادی صاحب بیٹھے نیں جی اوس سائیڈ تے، تے ہادی کر رہے نیں کم۔ ہاں جی ہادی صاحب، کی حال اے جی؟ ٹھیک ہوں۔ اج دا دن کیسا گزریا؟ آج کا دن اسکول میں بہت اچھا گزرا تھا۔ اچھا، کتنے سبجیکٹ پڑھے آج؟ آج ہم نے پڑھے تھے فائیو۔ پانچ سبجیکٹ آپ نے پڑھے، کون کون سا؟ ایک انگلش بھی، ایک SST اور ایک میتھ۔ تو کیسا دن گزرا؟ بہت اچھا۔ دوستوں کے ساتھ کافی دنوں کے بعد گپ شپ ہوئی؟ جی۔ تو اسکول ٹھنڈ تو نہیں زیادہ لگی؟ نہیں، زیادہ ٹھنڈ نہیں تھی وہاں۔ تو آج آپ نے کیا کھانا ہے؟ بتائیں اپنے دوستوں کو کہ آج ہم کیا کھا رہے ہیں جی۔ آج ہم جی کھا رہے ہیں نوڈلز، وہ بھی مزے مزے سے، اندر انڈا ڈال کے۔ انڈا بھی ڈالنا ہے؟ تو پھر انڈا تو میں بھی کھاؤں گا بھائی۔ ٹھیک ہے۔ میں نے بھی انڈا کھانا ہے۔ آپی، مجھے انڈا کھلاؤ گے نا؟ جی۔ ٹھیک ہے۔ تو کس نے بنانا ہے، عبدالہادی؟ میری آپی اور میں۔ آپ دونوں نے بنانا ہے؟ اچھا جی، یہ جی نوڈل جو تیار کرنا ہے نا، وہ ہادی کی آپی تیار کرے گی اور ہادی کھائے گا مزے سے۔ تو اور ساتھ کیا کیا کھانے کے لیے بھائی؟ اور چائے پیا۔ چائے بھی ہے۔ چلیں جی، کیونکہ ٹھنڈ بہت زیادہ ہے تے ٹھنڈ دے وچ ایہو جہیاں چیزاں کھاؤ، کوئی پریشانی نہیں، لیکن سون لگیاں جیہڑے نیں نا، اوہ نقصان دہ نیں۔ تے آؤ جی، تہانوں لے کے چلنے آں جی کچن دی طرف تے دیکھنے آں جی بچے اوتھے کی تیار کر رہے نیں۔ ایدھر جی تیار ہو رہی ہے دودھ پتی، اور ایس طرف جی تیار ہوئے گا ایہہ نوڈلز، ایہہ دیکھ سکدے ہو۔ ایہہ جی نوڈل، اور نوڈلز واسطے پانی جیہڑا نا، اوہ ابالنا رکھ دتا ہے۔ ایہہ جی بیٹی میری ڈال رہی ایہدے وچ بلیک پیپر۔ ایہہ جی نوڈل جیہڑے نیں، اوہ وچ پا دتے گئے نیں تے مزید اک پیکٹ جیہڑا ہور نوڈل دا ایہدے اندر جیہڑا نا، اوہ ڈالیا گیا جی۔ واہ جی، زبردست۔ یہ کتنے لوگوں کے لیے ہے زیادہ؟ تین لوگوں کے لیے۔ تین کے لیے تو ہم تو چار پانچ ہیں ہم تو۔ تو یہ تو تین لوگوں کا ہے۔ چلیں ٹھیک ہے جی، تھوڑا تھوڑا کھا لیں گے نا۔ ایدھر جی لگ رہی ہے دودھ نوں جاگ۔ تے سویرے جناب مزے مزے دا جیہڑا دہی ہے نا، اوہ جناب سانوں ملے گا۔ ایس طرف جی چار انڈے جیہڑے نیں نا، اوہ ابالے گئے نیں۔ اک انڈا جیہڑا ہے نا، اوہ ٹٹ گیا وے۔ انڈا آپی اک ٹٹ گیا۔ گرما گرم دودھ پتی جیہڑی ہے نا، اوہ تیار ہو گئی ہے تقریباً۔ اور ایس طرف تیار ہو گیا جی نوڈلز وی۔ دونوں چیزاں تیاری دے آخری مراحل دے اوپر جی۔ ہاں جی ہادی صاحب، ہن تسی مکینکی کرن گئے ہو؟ جی۔ او جناب، خراب نہ کر دیو کہ کھان دے قابل ہی نہ رہے۔ نہیں، میں تو چیک کر رہا تھا۔ چلو کرو، کرو، کرو جناب، ٹھیک ہے جی۔ ہاں جی، ٹھیک ہے۔ ہاں جی، کیسا ہے؟ ٹھیک ہے، پک رہا ہے۔ ایہہ جی ایہدے اندر ایڈ کیتا جان لگا جی مصالحہ۔ توبہ، توبہ، توبہ۔ ایہہ مصالحے نیں جیہڑے کھادے جانے نیں جی۔ سارے مصالحے جیہڑے نیں نا جی، ایہدے اندر ایڈ کر دتے گئے نیں تے تھوڑی دیر تک جیہڑا نا ایہنے زبردست جیہڑا نا اوہ تیار ہو جانا ہے۔ تے چاہ ابالے جناب آ گئی ہے فل۔ ایہہ چلھا کر داں گے اسی بند۔ ہاں جی ہادی، کنا کر بیٹا کم رہ گیا؟ بس میں نے نیم اور کلاس لکھنا ہے تو میرا سارا کام ہو جائے گا۔ لو جی، ہادی صاحب دا کم تقریباً ہو گیا ختم۔ کافی دیر دا تقریباً بیٹھا سی ہوم ورک کرن واسطے اور سکول دا جیہڑا سبق ملیا سی نا یاد کرن واسطے۔ ہو گیا جی؟ جی۔ اللہ جی عبدالہادی دے علم عمل دے وچ برکت فرمائے جی، اور ایسے ہی اپنا ترقیاں جیہڑیاں نا عطا فرمائے۔ ہادی صاحب جی ہن سنبھالن لگے نیں جی اپنا بیگ، تے ایس توں بعد جی اسی پیاں گے چائے، ساتھ کھاواں گے نوڈل۔ مزے سے۔ مزے سے جی۔ ہادی صاحب سکول چلے ہو؟ نہیں۔ ہاں۔ میں تو یہ بیگ رکھنے جا رہا ہوں۔ اچھا چلو، کہاں رکھنا ہے؟ میں رکھوں گا وہ کمرے میں، جہاں اس کی جگہ ہے۔ چلیں ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ ایہہ جناب ہادی صاحب تہاڈا نوڈلز اور انڈا، ایہہ جناب ملیا سانوں۔ تے پڑھو جی سارے بسم اللہ تے کھاؤ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ کیسے بنے؟ ماشاءاللہ، مزیدار بیٹا، بہت مزیدار جی۔ بہت مزیدار بنے۔ ہادی صاحب۔ جی۔ مینوں تے بھئی ہور دیوو، میں تے اینا پسند نہیں کردا، لیکن مینوں مزہ بڑا آیا۔ تے نال ہے جی گرما گرم چائے۔ مزیدار، یمی۔ ویسے آئس کریم تے نہیں جیہڑی یمی ہوئی۔ دسو جی اپنی ماما نوں کیسا ہے؟ یہ اتنا مزیدار ہے کہ میں آپ کو نہ دکھا سکتا ہوں، نہ بتا سکتا ہوں۔ دیکھا تو جا رہا ہے۔ ہادی تے مزے مزے نال کھا رہیا جی۔ مزہ آ رہا تو مزے مزے سے۔ جلدی جلدی فنش کرو۔ جلدی جلدی نہیں، آرام آرام سے۔ اچھا جی۔ ہاں جی۔ میں کھاؤں؟ مینوں وی یار ہور کھوا دے، مزہ آیا۔ ہیں؟ ایہہ دے، ایہہ دے۔ ساڈی جی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ ہمیشہ ہسدے رہو، خوش رہو، آباد رہو، سدا جیوندے رہو۔ اللہ حافظ۔